کلمہ پڑھنے ہوں ساڑھے باپ دادا مسلمان مفت دولت آتھا آ گئی ہے پر ایدی قدر دا پتا میرے آقا حسین کو پوچھو جنہ اس کلمے واسطے 6 ماہ دا علی اصغر بھی ذبح کرایا 18 سال دا کڑیل جوان ہم شکل پیغمبر شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر اللہ اکبر شہید ہو گئے آنا محمد شہید ہو گئے حضرت عباس سے بازو کلم ہو گئے پورا خاندان اللہ اکبر حضرت مولا علی شیر خدا دے کتنے پتر سن میدان کربلا جو ہے کسی نے پتا 9 بیٹے کتنے بیٹے 9 پتر کربلا جو جڑے شہید ہوئے حضرات انہاں دے اسماء گرامی اتھے بھی میں دعوت فکر دینا ہاں جی جڑے صحابہ تے زبان کھول دینے پورے مجمع چے یزید نا دا کوئی بندہ نہیں بیٹھا میں دعویٰ کر سکتا ہے کوئی یزید نا دا بندہ اس بستی بھی ہے اس علاقے چے ہے میرے خیال ہے نہیں ہے تو انہوں کسی نے پتا ہوئے اٹھ کے دس سے میں یزید کسی دا نام نہیں کیوں توجہ ہے کیونکہ یزید نے امام عالی مقام نو شہید کرایا امام دی جدے نال دشمنی ساڑی ویو دے نال دشمنی بے شک توجہ ہے اس واسطے اسی اپنی اولاد دا نا یزید دے نا تے نہیں رکھ دے کہ دشمنہ دا نا نہیں رکھیا جاندہ اولاد دا حضرات دشمن دے نا تے اولاد دا نا نہیں رکھیا جاندہ یہ گال پکی ہے نا جی نا ہونا دا رکھیا میں اس مجمع جو کئی دکھا دینا ایک نہیں کئی حسین بیٹھے ہوں گے کوئی محمد حسین کوئی غلام حسین کوئی صابر حسین کوئی خاتم حسین پیار ہے نا حسین نالتے نام حسین دے نام تے رکھیا جا رہے ہیں محبت دی علامت ہے میں کہنا کربلا وچ جڑے شہداء کربلا سن نا انہاں وچوں 9 پتر سن حضرت علی پاک دے انہاں وچوں ایک دا نام ابو بکر بن علی اللہ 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 سبحان اللہ ہن بھی اللہ تانوں ایران لے جائے تے کربلا جاؤ عراق لے جائے تے کربلا جدوں جاؤ گے نا شروع وچ جاندیاں ہی ایک مزار ہے حضرت علی دے پتر دا امام حسین دے مزار تو پہلے حضرات اس مزار تے حلے بھی نہ لکھیا ابو بکر بن علی آج بھی لکھے ہیں نا کتاباں وچ بھی لکھے ہیں توجہ ہے کتاباں وچ بھی لکھے ہیں مزار پہ بھی لکھے ہیں حضرات دوسرے دنا عمر بن علی تیسرے دنا عثمان بن علی چوتھے دنا عباس بن علی پنجویں دنا جعفر بن علی چھویں دنا عبداللہ بن علی ستویں دنا محمد بن علی اور حضرت امام علی مقام میں تو تسی جان لے ہو حسین بن علی ناوے تکبیر ناوے وصال ناوے خلافت ناوے حیدری دل دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین یا حسن یا حسین حضرات عزیز کا تو معلوم ہو گیا اور ایک گال کوئی لکی چھپی نہیں پہلے تشریح دی کتاباں اور دا وچ بھی یہ نام لکھے نہیں یہ وکری گالیں سٹیج تے انہاں دا نام بولتے نہیں میں کہا خون ہو بھی علی دا ہے خون ہے بھی علی دا ہے یہ علی نال سچا پیار ہے علی دی اولاد نال سچا پیار ہے پھر کھلے دل نال نہ تے لے نہ پاکاں دا جڑے کربلا دے شہداء نے میں کہا واہ اہل سنت تو خوش نصیب ہے جڑا سارے نو مننا جڑا سارے نو منن والا ساری حضور دی آل نو علی پاک دی اولاد نو منن والا ہے تے سننی ہے اور حضرات سنو مدینہ المنورہ وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال اس تو بعد حضرت عثمان غنی حضرت مولا علی دی جدو خلافت ہوئی سال گزرے 25 کتنے سال 25 سال حضرت علی پاک بھی مدینے امام حسن بھی مدینے امام حسین بھی مدینے امام حسن پاک دی عمر 7 سال امام حسین پاک دی عمر 6 سال حضور دا وصال ہے جدو حضرت مولا علی خلیفہ بڑھے امام حسین دی عمر 31 سال 30 سال یا 31 سال تے حضرت امام حسن دی عمر 32 سال توجہ ہے اے جڑے 25 سال گزرے انہاں وچ نمازاں پڑھیاں حضرت علی پاک نے امام حسن تے امام حسین نے رہے بھی مدینے تے مدینے چ مسجد بھی کوئی مسجد نبوی اج سارا مدینہ آ گیا مسجد نبوی دے وچ جڑا پرانا مدینہ سی او دے وچ کوئی بڑی مسجد جامع مسجد مسجد نبوی جے منبر تے حضور خطبہ ارشاد فرماندے رہے حضرات اسی وقار توجہ کرو اگر یہ کہندے ہو کہ حضرت علی پیچھے نہیں پڑھیاں میں کہا چلو پیچھے نہیں پڑھیاں تے پھر پڑھائیاں ہون گیاں فرض کیتا سی مننے اگر پڑھائیاں معلوم ہوا جڑے پیچھے پڑھن والے سی انہاں پیچھے پڑھ کے دسیا ساڈا علی نال پیار ہے
نہیں سمجھے گیا تو جے پیچھے انہوں نے پڑھیاں حضرت علی پاک میں حضرت امام حسن نے امام حسین نے ایک دن کتنی نمازاں بولو پانچ ایک دن کتنی پانچ تے سال دے دن 365 یا 366 300 نال ضرب دیو ہر روز پانچ تے 300 دناں پانچ دیئے 15,000 تے 10 سالہ اندازہ 1.5 لاکھ تے 20 سالہ کوئی 5 لاکھ نمازہ بڑھ دیا کتنی میں کہا ایک نہیں دو نہیں چار نہیں 100 نہیں 1000 نہیں 5 لاکھ نمازہ مولا علی نے صدیق اکبر دے پیچھے عمر فاروق دے پیچھے عثمان غنی دے پیچھے حضرت اللہ حکم امام حسن نے صدیق اکبر دے پیچھے عمر فاروق دے پیچھے عثمان غنی دے پیچھے اور حضرت امام حسین نے حضرت صدیق اکبر دے پیچھے عمر فاروق دے پیچھے عثمان غنی دے پیچھے پڑھ کے دس دیتا 5 لاکھ نمازاں اسی پڑھیاں نے ساڑی 5 لاکھ نمازاں دے امام نے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ عظمت صحابہ حضرات جڑا گل کرے نا کہ آل دا صحابہ نال دشمنی یا بغض ہے خدا دی قسم اٹھ اٹھا ہے اگر بغض ہوندہ تے 50 سالاں دے ظاہر نہ ہوتا پھر اولادہ دے نام رکھے پھر امام حسن نے بیٹے دا نام عمر رکھیا پھر امام زین العابدین نے پتر دا نام عمر رکھیا توجہ یا 11واں امام حسن عسکری انہاں تھی دا نام عائشہ رکھیا امام جعفر صادق کون نے توجہ ہے حضرت امام حسین کے بیٹے حضرت امام محمد باقر کے بیٹے امام جعفر صادق بیجا پتر بیجا توجہ یا امام جعفر صادق کے والد کا نام امام محمد نہ یاد کرو یہ بڑے پاک نام یہ امامہ دے نام ہے ساڑھا عقیدہ ہے کہ نام بلکہ ساڑھے آل سنت علماء نے لکھے ہیں محدثین نے اگر یہ نام پاکاں دے کسی پاگل دے بھی پڑھ دیو نا وہ پاگل دا بھی علاج ہے نا نام ہے جی اسی آل رسول نہ ساڑھا پیار ہے امام محمد باقر کے باپ ہیں امام زین العابدین کے والد ماجد حضرت امام حسین کے والد ماجد حضرت مولا علی آکو سبحان اللہ پھر سنو امام جعفر صادق دے باپ امام محمد باقر دے باپ حضرت امام زین العابدین دے باپ امام حسین دے والد حضرت مولا علی امام جعفر صادق دی ماں کون ہے توجہ یا والدہ کون ہے حضرت امام جعفر صادق دی والدہ ہے حضرت قاسم کی بیٹی حضرت قاسم کون ہے محمد بن ابو بکر کا بیٹا محمد بن ابو بکر کون ہے یہ حضرت سیدنا صدیق اکبر کا بیٹا میں کیا آل نو صحابہ نال پیارے صحابہ نو آل نال پیارے حضرت امام جعفر صادق تے حضرات غور کر اگر تو یا جعفری کہلانا چھاڑ دے تو یا صدیق اکبر نو مننا شروع کر دے یہ جعفری ہے تو صدیق اکبر دے نانے نو گاڑیاں نہ دے اللہ اکبر صدیق اکبر امام جعفر صادق دا نان کا خاندان صدیق اکبر تو جاری ہے داد کا خاندان مولا علی تو جا رہا ہے آل کو صحابہ سے پیار ہے صحابہ کو آل سے پیار ہے ایک علیحدہ موضوع اور بڑا وسیع موضوع ہے میں کیا سارے شجرے اٹھا کے دیکھ لیتے ہیں پتہ چل جائے اللہ اکبر خدا دی قسم ایک لفظ بکھا دے امام زین العابدین نے صحابہ دی شان دے خلاف بولے آوے ایک لفظ بکھا دے امام باقر نے صحابہ دی شان دے خلاف بولے آوے ایک لفظ بکھا امام حسین نے کربلا وچ کھلو کے صحابہ دے خلاف بولے آوے تو معلوم ہویا آج جڑا صحابہ دے خلاف بولدا ہے او دا حسین نال پیار نہیں زین العابدین نال پیار نہیں امام باقر نال پیار نہیں کیوں انہاں ہستیاں نو آل رسول نو صحابہ نال پیار ہے تے صحابہ نو آل رسول نال آخر میں گل دور نکل گئی بہرحال